السلام علیکم۔ پنجابی لوک ریت 35۔ چول۔ سجنو، چولاں بابت تہانوں لوک ریت دسن توں پہلاں درخواست اے، ساڈے چینل نوں سبسکرائب کرو تے بہتے توں بہتے سجناں نوں ایہدا لنک دیو۔ جیندے رہوو۔ تے گل کرنے آں چول دے حوالے نال۔ چول نال کئی طرح دے وچار تے منوتاں جانے منتاں جڑیاں ہوئیاں نیں۔ چول ان دیوتا اے، اناج دا دیوتا اے۔ جتھے چول ہون، اوتھے بدروحاں تے بھوت پریت نہیں آؤندے۔ ایسے لئی حاملہ عورت دے پلے چولاں دے کجھ دانے بنھ دتے جاندے۔ چول پیداوار دا وی نشان نیں۔ سادھو سنت بے اولاد تیویاں نوں اولاد لئی شگن پاہروں چولاں دے دانے منتر کے، یعنی دم کر کے دیندے نیں۔ بچے دے جمن، سگائی تے ویاہ ویلے شگن پاہروں چولاں دی کھچڑی رنھی جاندی اے۔ چول تے ددھ رلا کے جو کھیر بندی اے، اوہ بڑی پاک، صاف تے پوتر سمجھی جاندی اے۔ باہمناں نوں سرادھاں وچ، سرادھ ہوندے نیں جیہڑے کوئی اپنے وڈکے پرکھاں دی یاد وچ کوئی دن منایا جاندا پیا ہووے تے اوہ سرادھ ہوندا اے۔ تے باہمناں نوں سرادھاں چ کھیر کھوائی جاندی، تاں جو وڈکیاں نوں پاک تے صاف چیزاں اپڑن۔ مسلماناں وچ ایہی ورتارا مولویاں نال کیتا جاندا اے۔ باہمن دی تھاں مولوی لے لیندے پئی جدوں ختم دوائے جاندے نیں۔ چھندلیاں اتے بہہ کے کچے چول، گری تے مشری کھاندیاں تے پھڑوکدیاں کڑیاں اس واسطے ایہہ کردیاں نیں جو اس ٹونے ٹامن نال خاوند وس وچ آ جاندا اے تے بچے جمن دی طاقت وچ وادھا ہوندا اے۔ ساڈے قدیمی ویلیاں توں ہی چول بیجیا جاندا اے۔ ویدک لکھتاں وچ چول تے جوں ہی سب توں چنگا ان منے گئے نیں تے ایہناں دوواں دا ہی ویداں وچ ذکر اے۔ وید نیں پرانیاں کتاباں۔ حضرت عیسیٰ مسیح صاحب توں وی پہلاں دیاں لکھیاں ہوئیاں۔ منو دے سمیں تیک جو مہتا، اہمیت چولاں نوں سی، اوہ کسے ہور ان یا اناج نوں نہیں سی۔ ہندو پوتھیاں وچ، وڈیاں کتاباں وچ کنک دی کوئی گین نہیں دسی گئی۔ کنک نوں ذکر گوچرا نہیں منیا گیا۔ جیہدے توں حساب لایا جاندا اے جو کنک اودوں ہے ہی نہیں سی اور ایہہ اتھاواں ان نہیں ہے، سگوں باہروں آیا ہویا ان یا اناج اے۔ ساڈا ایتھوں دا جیہڑا اناج سی، اوہ چول سن تے جوں سن۔ پنجابی لوک ریت وچ چولاں دا دانا زرخیزی دی رمز اے۔ کئی کتھا کہانیاں وچ بے اولاد جنی نوں کوئی جوگی، سادھ تے فقیر چولاں دا دانا کھان نوں دیندا اے، تاں اس تیویں نوں آس لگ جاندی۔ قادر یار ہوراں دے لکھے قصے پورن بھگت وچ پورن جدوں باغ وچ ڈیرا لاؤندا اے تاں راجا سلوان لونا نوں، یعنی پورن دی مترئی ماں نوں، جیہدی وجہ توں پورن نوں ہتھ پیر وڈھ کے تے کھوہ چ سٹیا گیا سی، اوس نوں، لونا نوں، یعنی اوہدی مترئی ماں نوں نال لے کے اولاد دی خواہش نال اولاد منگن اس دے کول آؤندا اے۔ پورن فقیر ہو گیا اے۔ اوہ اک وکھری کہانی اے، اوہ وی اسیں تہاڈے نال سانجھی کراں گے۔ اچھا، تے جدوں سلوان پورن دی مترئی ماں نوں، جینہدا ناں لونا سی، اوہنوں نال لے کے اولاد منگن لئی آؤندا اے، تاں پورن رانی لونا نوں چول دا دانا دیندا اے۔ دتا اک چاول، ایہہ چکھ ماتا، دتا اک چاول، ایہہ چکھ ماتا، جودا پتر تساں گھر ہووگ راجا۔